جس دی مثل مثال نہ کوئی اتوئی کو ذات شبیرے حسب و نسب و عرف و آلا اساں منیا جگ دا پیر سیرت ساری پاک نبی دی متھیاں بدر منیر اعظم شکل حسین سخی دی نری حیدر دی تصویر اعظم شکل حسین سخی دی نری حیدر دی تصویر دن دن دے تر آئے بیٹھے آئے ہوئے دن دن دے تر آئے بیٹھے ہویاں سب دیاں خشک زباناں پھر بھی ود ود جانا دتیاں انہاں غازیاں شیر جوانا بیعت یزید قبول نہ کیتی تقوال نبی دیا شاناں اعظم صبر حسین دا ڈٹھا وچ کربل دے میدان تے ایک ایک کر کے ٹر گئے سارے ہن آئی حسین دیواری پینا کھیں میں صدقے ویرا میری جان تیرے تو واری چھیتی آوی دیر نہ لاوی میں پچھے کلی پین وچاری اعظم بھر کے واگ کوڑے دی تے کھڑی کر دی زینب زاری اعظم بھر کے واگ کوڑے دی